الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فوجد عبدا من عبادنا آتیناہ رحمتا من عندنا وعلمناہ من لدنا علما صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا رسول بسط واجب الاحترام زینت محفل وارثان محراب و منبر علماء کرام مشائخ اعظام مہمانان گرامی حاضرین و سامعین میرے بزرگوں دوستوں نوجوان ساتھیوں آج دی بابرکت سالانہ تقریب سعید بسلسلہ عرس سراپا قدس حضرت قبلہ پیر سید کبیر علی شاہ رحمت اللہ تعالی علیہ ہر سال دی طرح اس سال بھی انتہائی محبت اور عقیدت دے نال منعقد کیتا گیا جناب محترم عزت مآب ملک محمد اشرف صاحب جناب ملک شبیر صاحب دیگر احباب جنہاں نے اہتمام کرن دا شرف حاصل کیتا اللہ کریم کاوش قبول فرمائے اور صاحب عرس دی برکت نال اللہ پاک کا ساڑا ساریاں دا آنا قبول فرما کے اساں ساریاں واسطے محفل آخرت وچ بخشش دا سبب بنائے میرے تو پہلے کافی دیر تو محفل جاری ہے 1 گھنٹے تو زیادہ مینوں بھی ہو گیا توڑے زیارت کر دیاں خطابات بھی تسی سماعت کر چکے ہو جناب حضرت علامہ قاری بشیر چشتی صاحب اور جناب مفتی منور آوان صاحب ہر دو حضرات نے خوبصورت بیانات فرمائے اور جناب محترم حضرت علامہ مولانا محمد عثمان صاحب بھی اپنے انداز نال تانوں معزوز کیتا جناب محترم حافظ انصر عباس سیالوی صاحب نے اپنے مخصوص انداز نال محفل نو 4 چاند لگا دیتے قاری طارق صاحب نے حضور علیہ السلام دی بارگاہ وچ گلایا عقیدت پیش کیتا اور میرے بزرگ بلکہ میرے بزرگاں دے دوست میرے بڑے ہی مشفق و مہربان جناب محترم المقام حضرت علامہ مولانا قاری محمد حسین صاحب آپ بھی تشریف فرمان میرے واسطے خوش قسمتی اور بڑی خوشی ہوئی جدو پتہ چلیا کہ آپ تشریف لے آئے اللہ تعالیٰ ایسے لوگاں دیاں محبتاں سلامت رکھے اور انہاں دے سائے ساڑے سراں تے تادیر قائم فرمائے جناب حضرت علامہ مولانا ملک محمد حسین سلطانی صاحب ریٹائرڈ خطیب پاکستان آرمی آپ بھی تشریف فرمانے دیگر احباب محبت اور عقیدت والے وقت کافی ہو گیا ہے میرا تے دل کردہ تو میں 2 شعر سلام دے سناواں تے پھر دعا کر دی پوری تقریر کر اللہ تعالیٰ تو خوش رکھے سلامت رکھے باکرامت رکھے ویسے محفل اگر زور تو اثر تک ہو جائے نا آئندہ تو چلو آسانی ہو جائے گی اسی سویرے رات پروگرام تو لیٹ آئے فجر تو بعد ستے 2 گھنٹے سو کے پھر اس پاسے سفر وال اسی گامزن ہو گئے بہرحال چلو محمد پکیندے گزر گئی
احد نال احمد ملیندے گزر گئی حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے ڈاچیاں دے چمیندے گزر گئی تے ایک گل سامعین نو پتہ ہونی چاہیے تقریر مقرر کردہ نہیں کروائی جاندی تسی تقریر کروانی ہے تے میں کرنی تسی نہیں کرانی تے ہور بڑے سٹیج نے میں اتھے کر لانگا تے قاری صاحب نے میں نو جو احکامات جاری فرمائے انہاں دی بھی میں تعمیل کرانگا بہرحال جیڑے کلمات میں اللہ رب العزت دے پاک کلام چو تلاوت کرن دی سعادت حاصل کی تھی او دے ضمن دے اندر میں چند گزارشات پیش کرنیاں چونکہ طوفان بدتمیزی دا دور ہے سوشل میڈیا دا دور ہے ہر پاسوں خرافات اور مکروہ قسم دیاں آوازاں اٹھ رہی ہیں کوئی نبی پاک علیہ السلام دے صحابہ نو بھونک رہا ہے کوئی آقا کریم علیہ السلام دی آل بیت اطہار دی بے ادبی اور توہین کر رہا ہے کوئی انبیاء دی بے ادبی اور کوئی ولیاں دی توہین اور بے ادبی کر رہا ہے میں قرآن پاک جو مقدس کلمات تلاوت کرن دی سعادت حاصل کی تھی دا پس منظر میں عرض کر دیا کہ جناب موسیٰ علیہ نبی جینا علیہ السلام اللہ دے پاک پیغمبر اللہ دے رسول اور اولو العظم رسول 1,24,000 کم و بیش نبی اور رسول نے جنہ وچ صرف 313 رسول ہیں ہر نبی رسول نہیں ہوندا لیکن ہر رسول نبی ضرور ہوندا ہے رسول 313 نبوت تو اتے درجہ رسالت دا تے پھر رسولاں وچ 5 اولو العزم رسول ہیں جنہاں نو سارے کہ اللہ رب العزت دے حکم تے جس وقت آپ نے خضر علیہ السلام دی تلاش واسطے سفر کیتا اور اللہ دے حکم نال آپ نکلے کہ اللہ تعالیٰ نے فرمایا میرا ایک ایسا بندہ ہے جنہوں میں ایسا علم عطا کیتا ہے پردے دا علم لدنی جناب خضر علیہ السلام نو جناب موسیٰ علیہ السلام نے عرض کی تھی مولا میں ادھے نال ملاقات کرنا چاہنا میری اس کامل نال ملاقات کرا جنہوں تو پردے دا علم عطا فرمایا اے میں قرآنی واقعہ عرض کر رہے ہیں توجہ رکھنا بارش آ رہی کوئی ایسا معاملہ نہیں تسی توجہ میرے وال رکھو گل عرض کر رہے ہیں کہ موسیٰ علیہ السلام نے عرض کی تھی مولا میں ملاقات کرنا چاہنا رب نے فرمایا ٹھیک ہے پھر سفر شروع کرو گھروں نکلو مچھلی تال لو نالے مچھی کھاندے جاؤ نالے میرے یار نو تلاش کر دے جاؤ جتھے مچھی زندہ ہو جائے نا سمجھ لینا میرے یار دا ڈیرہ اٹھے ان صرف میرے جملے تک اس گل نو نہیں لینا انہوں محسوس کرنا ہے کہ رب اتھے کی فرما رہے ہے رب دس رہے ہے کہ اے پیارے مچھلی کھاندے جاؤ تے جتھے زندہ ہو جائے رب نو پتا سی کہ مچھی جس وقت اس مقام تے نہ پہنچنا کیونکہ غیب دے خزانیاں دا مالک کے جس مقام تے میرے خضر دا ڈیرہ اتھے پہنچن تک انہاں مچھلی دا کچھ حصہ کھا چکے ہونا ہے جیڑا بچ گیا انہوں بھی زندگی لب جائے گی یعنی رب نے دسیا جتھے میرے پیارے رہندے ہونا اتھے پوری نہیں ادھوری مچھی بھی زندہ ہو جاندی تے جس در تے پہنچ کے ادھوریاں مچھیاں زندہ ہو جان اس اللہ دے ولی تے آپ پہ موت کے میں آ سکے گل سمجھ آگیا ہون جناب خضر علیہ السلام دے بارے چ اختلاف ہے آپ نبی سن فرشتہ سن ولی سن تاہم علماء دا ادھے تے اتفاق ہے کہ آپ نبی سن چھوڑ دیو بس ٹھیک ہے میں نہ پکھے دی لوڑ ہے کسی چیز دی ضرورت نہیں صرف سبحان اللہ دی ضرورت ہے او تسی آکھی رکھو توڑی مہربانی گالے عرض کر رہے ہیں کہ جناب موسیٰ علیہ السلام نے مچھلی لئی اپنے نال اپنا ایک سنگی نال لیا حضرت یوشع بن نون بعض مفسرین نے لکھیا اے بھی نبی سن حضرت یوسف علیہ السلام دی اولاد وچوں سن انہوں نال لیا رل کے سفر شروع کیتا ایک مقام تے موسیٰ علیہ السلام ٹھہرے فرمایا میں تھوڑا جا سستا لواں سا کٹ لواں آرام کر لواں یوشع بن نون نال بہ گئے ہن اس دریا دے نال چل دے جا رہے ہیں سفر کر دے جا رہے ہیں اچانک یوشع بن نون نو بھوک لگی موسیٰ علیہ السلام استراحت فرما رہے ہیں انہاں روٹی دا ڈبہ کھولے ابھی چلو تھوڑی جی روٹی کھا لواں کچھ پیچھو کھا بھی چکے سن
جوں ڈبا کھول دے گئے نا وہ مچھلی جنوں کچھ کھا بھی چکے سن وہ تڑپ کے اودے وچ جان آئی، اس چھال ماری اچھل کے دریا دے وچ جا گئی۔ جدو دریا دے وچ انہیں چھلانگ ماری تھوڑی دیر تو بعد انہاں سوچیا بھئی جدو موسیٰ علیہ السلام بیدار ہون گے تے میں انہاں نو عرض کراں گا۔ تے موسیٰ علیہ السلام جلالی بڑے سن، بڑے جلالی، اتنے جلالی سن کہ آپ دی بارگاہ اسرائیل روح لین آیا تے اودی اکھ زخمی کر دیتی، تھپڑ ماریا۔ اور مولوی انور شاہ کشمیری دیوبندی لکھیا پورا ہاتھ نہیں سی ماریا، صرف انگلی، چھوٹی انگلی دا ایک پورا لگا سی، تے جدے صرف پورے چ ایڈی طاقت ہوئے کہ اسرائیل دی اکھ کٹ دے، او دے پورے ہاتھ چ کوئی سوچ سکدا کتنی طاقت ہونی۔ ہن آپ جلالی سن، فوراً جوں آپ اٹھے نا فرمایا چل بھئی یوشع بن نون اگے سفر کریے، وہ بھول گئے، مچھلی والا واقعہ بھول گئے۔ قرآن انہوں بیان کر رہے ہیں کہ جس وقت آپ نے سفر شروع کیتا اگلا، پھر ایک مقام آیا، جناب موسیٰ علیہ السلام فرمایا یوشع کاٹ بھائی روٹی کھائیے، پتہ نہیں اگے کتنا سفر کرنا ہے۔ حضرت یوشع بن نون نو مچھلی یاد آ گئی، انہاں آکھیا جی میں تواڈے اگے اس مچھلی دا ذکر کرنا سی کہ جتھے اسی پیچھے رکے ساں، وما انسانیہ الا الشیطان ان اذکرہ، میں او دا ذکر کرنا سی لیکن شیطان نے مینوں بھلا دیتا، تواڈے اگے او دا ذکر کرنا۔ لہذا او جڑی مچھلی سی نا جڑی اساں کھادی آئی او زندہ ہو کے پانی چھلانگ مار گئی۔ جناب موسیٰ علیہ السلام نے فرمایا اچھا قال ذالک ما کنا نبغی، چل پھر ساڑا مقام تے او سی، چل واپس چلیے۔ فرتد علی آثارہما قصصا، انہاں قدماں تے دوویں واپس آئے۔ یوشع بن نون نے آکھا جناب مچھلی زندہ ہوگی ہن نہیں لبنی، فرمایا میں مچھی لبن نہیں جا رہا، اسی جس اللہ دے پیارے دی ملاقات واسطے چلے ہیں او دا ڈیرا اٹھے دے، لہذا انہاں قدماں دے نشانات تے واپس آئے۔ رب فرماندا فوجد عبدا من عبادنا، انہاں دوواں میرے بندے وچوں ایک بندے نو پایا۔ ان قرآنی واقعے تے تسی زبان اللہ نہیں آکھن، ہن میں کن تے ہاتھ رکھ کے سلطان صاحب دا شعر پڑھا یا میاں صاحب دا شعر پڑھا، تساں سارے اٹھ اٹھ کے آؤ۔ ماشاءاللہ جی فاروقی صاحب بہت شکریہ، جتنے چہرے سارے میرے تے گھر دے بندے، ملک نعیم صاحب، قاری جہانگیر صاحب، یہ سارے ماشاءاللہ، ملک قدیر صاحب محبت والے لوگ ہیں۔ تے جلدی جلدی میں آدھا تھوڑے وقت ہی کافی ساریاں گلاں کر دیں، شیریا ہوں اٹھی نہ ایک جگہ تے بیٹھ جائے، توجہ میرے وال رکھنا جی، تاں ہی میں آکھیا سیدھی دھمکی لا دیتی میں تو عرض کر رہے ہیں کہ اللہ فرمایا انہاں میرے بندیاں وچوں ایک بندے نو پایا۔ رب دا تعارف آپ کرا رہا آتیناہ رحمتا من عندنا، میں انہوں اپنی طرف ایک خاص رحمت عطا کی تھی جناب خضر علیہ السلام نے، وَعَلَّمْنَاهُ مِن لَدُنَّا عِلْمًا، اور میں انہوں نے علم لدنی یعنی پردے دا علم عطا فرمایا۔ ہن جدو ملاقات ہوئی موسیٰ علیہ السلام نے جناب موسیٰ حضرت خضر علیہ السلام نو آپ نے فرمایا کہ میں تواڈے نال کچھ وقت گزارنا چاہنا، جیڑا علم تانوں رب عطا کیتا ہے او دے بارے جاننا چاہنا۔ ان گل بہت لمبی ہے، میں بالکل دا خلاصہ شارٹ کر دیا۔ جناب خضر علیہ السلام نے فرمایا ٹھیک ہے بالکل تسی خوشی نال میرے نال آؤ، لیکن یاد رکھنا انک لن تستطیع معی صبرا، میرے نال رہو گے جو کچھ مینوں احکامات نے جو اپنے علم دے مطابق میں افعال کردا، تسی اودے تے چپ نہیں رہ سکو، تسی صبر نہیں کر سکو گے۔ جناب موسیٰ علیہ السلام نے آکھا تسی مینوں موقع دیو، انشاءاللہ اللہ نے چاہیا تے میں صبر کرانگا۔ انہاں کہا ٹھیک ہے۔ دو میں ہستیاں اکٹھے ٹرے، سب تو پہلے کشتی سوار ہوئے، فَانْطَلَقَا حَتَّى إِذَا رَكِبَا فِي السَّفِينَةِ خَرَقَهَا، کشتی چ بہندے نال سونی کشتی سی، او دا پھٹا اکھیڑ دیتا خضر علیہ السلام۔ تو جناب موسیٰ علیہ السلام نے ویکھ کے آکھیا جناب کی کر رہے ہو تسی، ایڈی سونی کشتی تے تسی کشتی چ ایپ پا دیتا، خدا نہ خواستہ ڈوب جاندی تے پھر حضرت خضر علیہ السلام فرمایا میں تینوں تردے آ کے سی، تیری میری نبھنی کوئی نہیں۔ موسیٰ علیہ السلام نے فرمایا ایک موقع اور دیو، فرمایا ٹھیک ہے ایک موقع تو انہوں اور دینے۔ ہن اگے چلے، ایک مقام آیا، کچھ بچے کھیل رہے ہیں، جناب خضر علیہ السلام نے ایک بچے نو چکیا، والا تو نپ کے دیوار تے دے مارے، بچے دی ڈیتھ ہو گئی، فوت ہو گیا۔ جناب موسیٰ علیہ السلام نے آکھیا معصوم بچہ ہے، اس نہ گال کڈی، نہ ساڑھے تے کوئی پتھراؤ کیتا، نہ کوئی ساڑھے تے کیچڑ اچھالیا، تسی خواہ مخواہ بچہ مار دیتا ہے۔ آپ فرمایا میں تینوں ٹردے آ کے سی، تیری میری نبھنی نہیں۔ پردے دا علم سی نا، جو اللہ دے احکامات سن دے تے عمل کر رہے سن۔
ہن یہی علم جناب موسیٰ علیہ السلام ویکھن آئے سن. پھر ایک موقع اور آخری موقع منگیا, اگے چلے, ایک بستی وچ داخل ہون لگے تے بستی والے بوئے مار دیتے. ساری رات اللہ دے دوواں پیاریاں بستی تو باہر, تیسرے یوشع بن نون وی نال بستی تو باہر گزاریا, کسی چاہ پانی بھی نہ پوچھیا. صبح ہوئی بستی دے اندر داخل ہوئے, ایک دیوار گر رہی سی. جناب خضر علیہ السلام نے اس دیوار نو سیدھیاں کیتا. موسیٰ علیہ السلام فرمایا بھئی انہاں سانو روٹی نہیں پوچھی, تسی انہاں دیاں کداں سیدھیاں کرن لگ گئے. فرمایا میں تے ٹردے آکھیا سی تواڈی میری نبھنی نہیں, بس ھذا فراق بینی و بینک. ہن تیرا راہ وکھرا تے میرا راہ وکھرا. لیکن جان تو پہلے جناب حضرت خضر علیہ السلام نے فرمایا سأنبئک بتاویل ما لم تستطع علیہ صبرا. جے بارے میں آکھیا سی نا تسی صبر نہیں کر سکتے, اور جو میں کیتا تساں صبر نہیں کیتا, ہن او دے بارے سن دے جاؤ میں انج کیتا کیوں. ادا قرآن جواب دے رہا نال. جناب حضرت خضر علیہ السلام نے فرمایا اما السفینۃ فکانت لمساکین یعملون فی البحر. او جڑی کشتی تسی تے میں سوار ہوئے سا نا, میں بالکل سادہ مفہوم ادا بیان کر رہے ہیں, برکت واسطے نال قرآن بھی پڑھ رہے ہیں. آپ نے فرمایا جس کشتی چسی سوار ہوئے سا نا, اس کشتی دا جڑا مالک سی ملا, او غریب ہے, او دی انکم تے کئی چلے بال رہے سن. میں دریا دے یا سمندر دے پرلے کنارے ویکھیا ایک ظالم بادشاہ سی. فَأَرَدْتُ أَنْ أَعِيبَهَا وَكَانَ وَرَاءَهُمْ مَلِكٌ يَأْخُذُ كُلَّ سَفِينَةٍ غَصْبًا. او سونیاں کشتیاں کھولن. میں سوچیا بھئی اس کشتی نو عیبدار بنا دیاں, انہاں غریباں دی کشتی بچ جائے. سمجھ گئے؟ اچھا میں اس کشتی نو عیبدار بنایا تاکہ انہاں کو ایک کشتی بچ جائے اس ظالم بادشاہ کو. ہن پتہ لگا خضر بیٹھے ارلے کنارے تے خبراں پرلے کنارے دیا. اجے تے میں دو گلاں اور وچوں عقائد دے حوالے نال عرض کرنی ہیں, تھوڑا جا مینوں اگے چلن دے. پھر اس تو بعد آپ نے فرمایا جڑا بچہ ماریا نا میں, وَأَمَّا الْغُلَامُ فَكَانَ أَبَوَاهُ مُؤْمِنَيْنِ فَخَشِينَا أَن يُرْهِقَهُمَا طُغْيَانًا وَكُفْرًا. وہ جڑا بچہ میں قتل کیتا نا, میں اس بچے دا متھا پڑیا, ماں پیو دا اکلوتا پتر ہے تے او اکلوتا پتر ہے, ماں پیو پیار بڑا کر دین. تے اس بچے جدو جوانی چڑھنا سی, مینوں دا فیوچر دس رہا سی کہ او وڈا ہو کے کافر ہو جائے گا. ابواہ مؤمنین, او دے ماں پیو مومن ہیں. فخشینا ان یرہقہما طغیانا وکفرا. تے مینوں خدشہ لائق ہویا اس بچے دے پیار پیچھے اے دے ماں پیو کافر نہ ہو جائے, لہذا میں اے دے ماں پیو دا ایمان بچان واسطے بچہ مار دیتا. انہاں آکھیا یہ تے ہور عجیب گل ہے, جے بچہ اکلوتا ہے ہور اولاد بھی کوئی نہیں تے پھر تساں مار بھی دیتا. تانوں اللہ علم لدنی عطا کیتا, تانوں پتہ ہے دا مستقبل کی ہے, ماں پیو نوں تے نہیں پتہ. پھر انہاں صبر کیویں آئے گا؟ فرمایا انجے نہیں ماریا, رب نال صلاح کر کے ماریا, رب نال مشورہ کر کے ماریا ہے. آپ نے فرمایا فَأَرَدْنَا أَن يُبْدِلَهُمَا رَبُّهُمَا خَيْرًا مِّنْهُ زَكَاةً وَأَقْرَبَ رُحْمًا. اللہ نال صلاح کر کے ماریا ہے. ہون ادا نعم البدل میں اللہ کولو ایک بیٹی دی صورت وچ لے کے دیاں گا. بچہ جوانی چڑھدا تے رب تو دوری دا سبب بندا, میں ایسی بیٹی لے کے دیاں گا جڑی دوری دا سبب نہیں بلکہ رب دے قرب دا سبب بنے گی. مفسرین فرماندے پھر اللہ نے انہاں نوں دھی دتی, جوانی چڑھی, ایک نبی دے نکاح وچ گئی, پھر اس لڑکی دے پیٹ چوں کئی نبی پیدا ہوئے. جدو نبی پیدا ہوئے تے رب دے قرب دا سبب بن گئے. دو چیزاں ہو گئی. اللہ اکبر. نمبر 3, او جڑی بستی چ داخل ہوئے تے دیوار سیدھی کیتی. وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ. اس بستی دے, اس شہر دے دو بچے نے یتیم. جڑی میں دیوار سیدھی کیتی وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا, اس دیوار دے تھلے انہاں یتیماں دا خزانہ دفن. میں قرآن دا متن پڑھ رہا جی. اے جڑے بےمان آدے نا بابے تے شاہی کوئی نہیں, اے میں انہاں بےماناں نال مخاطباں تے او دے فالور نال مخاطباں کہ کوئی عقل نو ہاتھ مارو جڑا قرآن دے خلاف گل کرے, جڑا نبی پاک علیہ السلام دے فرمان دے خلاف گل کرے, تسی او دے فالور ہو.
جیڑا بےمان ایسیاں بےمانیاں کرے جنہوں علم الحدیث دا پتہ نہیں، اور جس بندے نو حدیث دی فنی حیثیت دا نہیں پتہ، تسی او دے فین فالوئنگ ہو۔ اے قرآن کی آکھ رہا ہے کہ آپ نے فرمایا اس زمین دے تھلے انہاں دا خزانہ دفن سی۔ اگلی گل سنو کہ میں بچایا کیوں؟ وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا، انہاں دا بابا نیک سی، انہاں دا بابا۔ اچھا مفسرین فرماندے بابا، میں بابا کیوں آکھیا ہے؟ میں ابا اس تو نہیں آکھیا، تسی سمجھو وے جدے چو جمے سنو دی گل ہو رہی، او دی نہیں گل ہو رہی۔ مفسرین فرماندے 7ویں پیڑھی تے کوئی بزرگ گزرے، یعنی انہاں دے ابے دا ابا، پھر او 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 دا ابا۔ خضر علیہ السلام 7ویں پیڑھی تے نظر ماری کہ انہاں دے آبا و اجداد وچ ایک ولی گزرے ہے جڑا نیک کام کردا سی، مرزا دا بابے تے شے ہی کوئی نہیں، تے قرآن آدھا 7 نسلاں تو بعد بھی بابے بڑی شے ہے، 7ویں پوچھ تک بابے فیض پہنچا رہے ہیں۔ اور پھر اگلی گل اس تو اگے میں چلنا، جناب حضرت خضر علیہ السلام نے فرمایا اے جو کچھ میں کیتا ہے نا، انہاں یتیمہ دا خزانہ بچایا رحمتا من ربک، اے جڑیاں جو کچھ میں جانے ہیں نا، اے رب دی خاص میرے تے رحمت ہے۔ شروع وچ کی آتیناہ رحمتا من عندنا، رب خود فرما رہا میں رحمت عطا کیتی، اتھے جڑی رب رحمت عطا کیتی خضر دا اظہار کر رہا۔ علماء تشریف فرمانے، استاد شخصیات تشریف فرمانے میں ایک طالب علم ہون دی حیثیت نال عرض کر رہے ہیں۔ رب پہلے فرمایا کہ میں رحمت دیتی، تے خضر آکھ دن رب دی مینوں خاص رحمت عطا ہوئی، تے پھر جنوں رحمت ملی وہ بیٹھا ارلے کنارے تے خبراں پرلے کنارے دیاں، ملا دے گھریلو حالات تو بھی واقف، او دی انکم نال کتنے چلے جل رہے ہیں اس حالات تو واقف، پھر جڑا بچہ اجے جوانی چڑھیا نہیں او دے مستقبل تو واقف، پھر اس تو بعد اجے بچی جمی نہیں، پھر اس بچی دے رب دے قرب دا سبب بنن تو واقف، پھر اس تو بعد جس بچیاں دا خزانہ دفن، زمین دے تھلے خزانے تو واقف، خزانے دے مالکاں تو واقف، پھر 7ویں پیڑھی تے بابا نیک او دی نیکی تو واقف۔ میں آپ کا مولا اے اتنا علم خضر کھول، اے کس طرح؟ فرمایا آتیناہو رحمتا من عندنا، میں آپ کا رب جنوں رحمت دیتی ہوئے اے او دا علم دا مقام ہے تے جڑا مصطفیٰ رحمت بن کے آیا ہو۔ اللہ اکبر۔ جیڑا رحمت لے کے آیا وہ اتنا علم رکھے تھے جیڑا بن کے آیا، سمجھو نا، زندہ باد۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تسی اے ویکھو نا جتنے انبیاء اور رسول تشریف لے آئے، رب نے جزوی فضیلتاں دتیاں، رحمتاں ساریاں نو دتیاں، موجزے ساریاں نو دیتے، کسی نو حسینہ دا شہنشاہ بنایا، کسی نو علمنا منطق الطیر پرندیاں دی بولی دا علم دیتا، وَعَلَّمْنَاهُ صَنَعَةَ لَبُوسٍ لَكُمْ، داؤد علیہ السلام نو زرہ بنان دا علم دیتا، وَعَلَّمْنَاهُ مِن لَدُنَّا علما، خضر علیہ السلام نو پردے دا علم دیتا، وَعَلَّمَ آدم الاسماء كُلَّهَا، آدم علیہ السلام نو اسماء دا علم دیتا، تے جدو میرے نبی دی واری آئی، ایک علم دی گل نہیں، 2 4 5 7 8 دی گل نہیں، جے موسیٰ علیہ السلام دے معجزات دی گل آئے تے فرماندہ وَلَقَدْ آتَيْنَا مُوسَىٰ 9 آیات بینات، موسیٰ نو 9 معجزے دیتے، تے میرے نبی دیواری آئی، فرمایا قَدْ جَاءَكُمْ بُرْحَانٌ مِّن رَبِّكُمْ، ہر ایک نو معجزے دیتے ہیں، مصطفیٰ نو معجزہ بنا کے بھیج، میرے آقا نو معجزہ بنا کے بھیجیا۔ میرے سیدی اعلیٰ حضرت فرماندے تیرے تو وصف عیب تناہی سے ہیں بری، توڑے او صاحب گنتی چاندے ہی نہیں، تیرے تو وصف عیب تناہی سے ہیں بری، حیران ہوں میرے شاہ کیا کیا کہوں تجھے، لیکن رضا نے ختم سخن اس پہ کر دیا، خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے۔ اور ہر نبی شانہ لے کے آیا، ہر نبی رحمت لے کے آیا، ہر نبی معجزہ لے کے آیا، ایک میرا نبی ہے یہ معجزات دا ذکر آئے، اللہ فرماندہ قد جاء
جاءکم برہان من ربکم، یہ رحمت دی گل آئے، ہر نبی رحمت لے کے آیا، موسیٰ رحمت لے کے آئے، عیسیٰ رحمت لے کے آئے، جناب نوح رحمت لے کے آئے، خلیل رحمت لے کے آئے، واری آئی تاجدار ختم نبوت دی، قرآن اعلان کر رہے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ رب دے کلام تے سبحان اللہ آکھو گے وقت تو میں کسی اور دا کلام سنا ماں، ذرا باواز بلند آکھو سبحان اللہ۔ بلکہ ہون نہیں میں چھڑنا ہی نہیں، میں ہون قرآن دے ہر سپارے چو حضور دی عظمت دی قائد پڑھن لگا، تری پارے چو میں ایک قائد پڑھن لگا، پھر اگے چلنا کوئی نہیں، میں نو پتا زور دا ٹائم کس وقت تک کی، ذرا کو سبحان اللہ۔ میرے نبی دیاں شانہ اللہ نے قرآن اچ بیان فرمائیاں، پورے دا پورا قرآن میرے آقا دینات، یہ پارہ نمبر 1 ربنا وبعث فیہم رسولا، پارہ نمبر 2 قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا، پارہ نمبر 3 ثم جاءکم رسول، پارہ نمبر 4 لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، پارہ نمبر 5 وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوا فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا، پارہ نمبر 6 قد جاءکم من اللہ نور، پارہ نمبر 7 اطیعوا اللہ واطیعوا الرسول، پارہ نمبر 8 وَبِذَالِكَ أُمِرْتُ وَأَنَا أَوَّلُ الْمُسْلِمِينَ، پارہ نمبر 9 قُلْ يَا أَيُّهَا النَّاسِ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا، پارہ نمبر 10 يَا أَيُّهَا النَّبِي حَسْبُكَ اللَّهُ وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ، پارہ نمبر 11 لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ، پارہ نمبر 12 وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ، پارہ نمبر 13 وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا بِلِسَانِ قَوْمِهِ، پارہ نمبر 14 وَجِئْنَا بِكَ شَهِيدًا عَلَى هَؤُلَاءِ، پارہ نمبر 15 سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اجے تے 15 ہوئے اس آیت تے تسی جی میں مچلے ہونا کیونکہ تو انہوں پتہ سیدھا ترجمہ کی سبحان اللذی اسعا اپنے طالب سے مطلوب ملنے چلا آسمانوں کے رستے سجائے گئے۔ ملک شبیر صاحب میں بار بار آدھے ہیں جمعہ اللہ زور، اگلی باری میں گڈی بھار کے جمعہ والے بندیاں دی بھی لے کے آواں گا جڑے سبحان اللہ بہ کے آکھن۔ ہن فاروقی صاحب دی آوازاں سن کے اساڈیاں آوازاں تو کتھے چنگیاں لگیاں، ایک شاگردی سمجھ لو مینوں آواز ہی چنا دا محبت نہ لگو سبحان اللہ کہ اپنے طالب سے مطلوب ملنے چلا آسمانوں کے رستے
سجائے گئے نور سے تھی سجیرہ گزر نور کی ہر قدم پر ستارے بچھائے گئے عشق تھا جوش میں حسن تھا جوش میں نور پہنچا تھا جلووں کی آغوش میں پھر سمٹتا گیا باہوں کا دائرہ دونوں قوسوں کے ملتے کنارے گئے. یہ میں صرف زندہ باد ماشاء لبیک یا رسول اللہ لبیک. اور جلدی جلدی اگے سنو پارہ نمبر 16 طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ. پارہ نمبر 17 وما ارسلناک الا رحمتا للعالمین. رحمت کل جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے. یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء پارہ نمبر 19 پارہ نمبر 18 لا تجعلوا دعاء الرسول. پارہ نمبر 19 وما ارسلناک الا مبشرا ونذیرا. پارہ نمبر 20 انک لا تسمیع الموتیٰ. اے پیارے حبیب جیڑا تیرا منکر ہے ہمیں ٹردا پھردا ہوئے ہمیں نبضاں چل دیاں ہون او زندہ نہیں ہے بلکہ او مردہ ہے. یا اللہ پھر زندہ کون ہے؟ فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ. ماشاءاللہ اللہ ماشاءاللہ. محمد حسین شاہ صاحب زندہ باد. محمد حسین شاہ صاحب تشریف لیا. میں نے ملک ساجد مرزا یاد مرحوم و مغفور اللہ پاک دے درجات بلند فرمائے. اللہ پاک کیونکہ المر ما من احبہ. حضرت انس فرمایا جدو حضور فرمایا نا المر ما من احبہ بخاری دی حدیث ہے بھئی جدو سرکار فرمایا سانو بڑی خوشی چڑھی کہ حضور فرما رہے ہیں حشر دے نال ہوئے گا جدے نال محبت ہوئے گی. انس فرمان دیں اللہ دی قسم میں اتنی خوشی کدی نہیں چڑھی جدو یہ فرمان سن کے چڑھی کیونکہ نہ لگلی. حضرت انس فرمان دیں میں خوش ہوا میرا حشر حضور نال ہوئے گا میرا حشر ابو بکر نال ہوئے گا میرا حشر عمر نال ہوئے گا میرا حشر عثمان و علی نال ہوئے گا. پھر جس پریکٹیکلی طور تے عملی طور تے ناموس صحابہ تے پہرا دیتا ہو. اے بھی اسی فوج دے سپاہی نے فاروقی صاحب بھی اسی فوج دے سپاہی ہیں. اللہ پاک انہاں سلامت رکھے. تو گل عرض کر رہے ہیں رب فرمایا مردہ ہے ہو محبوب جڑا تیرے تو منہ پھیرے تے زندہ کون ہے؟ دھڑ کر بلا بھی چوے سر شام دیاں بازاراں بھی چوے مردہ سوچنا بھی نہیں تے آکھنا بھی نہیں. یا اللہ پھر موت و حیات دا فرق کی ہے؟ جواب آیا موت مصطفیٰ نال غداری دا نہ ہے حیات محمد نال وفاداری دا. اے جنہ وفات کیتی نہیں ساری زندگی وہ تاں ہی تیادن مار کے مٹی ہو گئے. وہ اپنے دے بارے چاہ دینا ساڑھے زندہ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً. اللہ فرماتا میں پاکیزہ زندگی عطا کر دوں. اور پھر چلو گے چلیے جلدی جلدی سبحان اللہ.
پارہ نمبر 21 النبی اولا بالمؤمنین من انفسہم، پارہ نمبر 22 توجہ، پارہ نمبر 22 آیتاں تے بڑیاں کیونکہ میں عرض کر دیتا پورا قرآن میرے نبی دی نات پر بائنے سپارے وچوں میں آیت پڑھن لگا تو اڈی کیفیت دا پتہ لگے گا۔ رب فرماندا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، تاج ختم نبوت بنایا گیا آپ کے سر پہ، پھر وہ سجایا گیا، تاج ختم نبوت بنایا گیا آپ کے سر پہ، پھر وہ سجایا گیا، نعرہ صلی اللہ تھا لگایا گیا، خاتم الانبیاء تیری کیا بات ہے۔ پارہ نمبر 23 بل جاء بالحق وصدق المرسلین، پارہ نمبر 24 تقریر میں کرنا میرے والوے، پارہ نمبر 24 وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا، پارہ نمبر 25 قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، پارہ نمبر 26 یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، پارہ نمبر 27 والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا، پارہ نمبر 28 هو الذی ارسل رسولہ بالہدی، پارہ نمبر 29 یا ایھا المزمل یا ایھا المدثر، پارہ نمبر 30 والضحا واللیل اذا سجا الم نشرح لک صدرک ورفعنا لک ذکرک، میں بچو عرض کر رہے ہیں توجہ رکھنا، وما ہوا علی الغیب بدنین انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر، ایک ایک حرف سجن دے نادا جس دا وانگ قرآن، ہر دم یاد سجن وچ رہنا ساڈا اے ہو ورد زبان، سورت یار دی ویندیاں رہنا کل عملہ دی جان، آزم ساڈا دین کی پوچھنے ساڈا اے ہو دین ایمان، ماشاءاللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حاضرین کرام، میرے محبوب دیاں شانہ، میرے محبوب دی عظمت، سارے نبیاں وچوں نبیاں دا امام آلہ، ساریاں کتاباں وچوں میرے نبی تے نازل ہونے والا کلام آلہ، سارے ادیان وچوں میرے مصطفیٰ دا اسلام آلہ، سارے نبیاں دیاں اولاداں وچوں میرے نبی دی آل آلہ، سارے نبیاں دے اصحاب وچوں میرے نبی دے اصحاب آلہ، سارے نبیاں دیاں امتاں وچوں مصطفیٰ دا غلام آلہ۔ کنتم خیر امہ، سب تو بہتر امت مصطفیٰ کریم علیہ السلام دی، کہ جے امت بہتر ہے
تے اس امت دے ولی دی کی شان پئی جڑی امت ساری امت اچھی ہوئے. اور پھر تسی یہ ویکھو کہ قرآن کریم بنی اسرائیل دی امت دے ولیاں دا ذکر کر رہے ہیں. پہلے 2.5 پارے بابے دی گاں دے نال. ہن مرزے نو کون دسے تو آدا بابے شاہ کوئی نہیں، رب آدا بابے دی گاں بھی بڑی شاہ ہے. پورے 2.5 پارے اس گاں دے نال. اے جڑے آکھن جی آؤ جی رل کے کھائیے تبرک کے لنگر ہے. ملک اشرف صاحب کسی دعوت دین تے ہو سکتا کوئی بگڑ کے آکے ایک کیسے آکے جی بابے کبیر شاہ دا لنگر ہے، آکے جی بات غیر اللہ دے نام دا اسا نہیں کھانا. انہوں بندہ آکے بھی بابا کبیر شاہ تے غیر اللہ ہے تے ایک گاں کی ہے. حیرانگی دی گل ہے غوث پاک دا نہ آگے آکے نہیں جی حرام ہوگی تے 2 گھوڑے جے ساٹے تے بنے ہون ڈبل ہارس کا فولادی آٹا مولوی چھڑ دے ہی نہیں. گھوڑے دے نا تے کھا لیندا، غوث پاک دے نا تے نہیں کھاندا. تو آکھیں کہ بھئی پیر میرے علی شاہ دا میں لنگر نہیں کھانا غیر اللہ دا نا آ گیا. اے جڑے نڈیاں دے روزانہ ولیمے کھانا ہے اے سارے حلال ہیں. بھئی کسی دی نسبت مجازی طور تے ہو جائے وہ ناجائز نہیں ہوندی. تے او وما احل بھی لغیر اللہ اے احلال توئے، یعنی جس وقت جانور دے گلے تے چھری پھیری جائے اس وقت غیر اللہ دا نا کافر لیندے سن، بوتاں دے نا تے ذبح کردے سن. چھری پھیر دیاں رب فرمایا جڑا غیر اللہ دا نا لوے او ذبیح حرام ہے. تے جے اگر کوئی آکے نا مطلقاً جدے اتے بھی غیر اللہ دا نا آ گیا مطلقاً او حرام ہو گیا، پھر صوفی کوکنگ آئل بھی حرام ہو گیا. سمجھ آگئی نا؟ پھر جدے جدے اتے غیر اللہ دا نا میں پھر شناختی کارڈ تے چیک کرانگا ولدیت اچ کدا نا. اس واسطے کیسے چکرنچ پہ گئے لوگ. حیرانگی دی گل ہے، عجیب قسم دے سوالات. او جی ولیاں دا ذکر حضرت تاجدار گولڑا حضور قبلہ عالم فاتح قادیاں خواجہ خواجگاں سیدنا پیر مہر علی شاہ رحمۃ اللہ علیہ پاک وطن شریف دی گلی پھر رہے. ایک مولوی بڑی دیر دا پریشان پھر رہے آئی. کس گل تو پریشان سی؟ ہر پاسوں آواز آ رہی حق فرید یا فرید، حق فرید یا فرید، حق فرید یا فرید. مولوی صاحب پریشان کیویں ڈکا انہاں نوں. اودی نظر پہ گئی حضور تاجدار گولڑا تے. اس نے کہا لو جی عالم اسلام دا ہیرو سامنے آ گیا. سارے مسالک نے انہوں اپنا ہیرو منیا، قائد منیا. انہاں نال گل کردے ہیں. حضور تاجدار گولڑا دے نیڑے لگ کے مولوی آدا ویکھو نا حضرت کیا پریشان کن صورتحال ہے. فرمایا تاں کی پریشانی؟ اس نے کہا ویکھو ہر بندہ حق فرید یا فرید، حق فرید یا فرید کر رہے. آپ فرما اور کی کرن؟ اس نے کہا انہاں نوں آکھو اللہ اللہ کرن. آپ نے فرمایا جے رب آپ فرید فرید کرا رہے ہوئے تے پھر اس نے کہا وہ کیویں؟ فرمایا فذکرونی اذکرکم. او دا وعدہ ہے کہ تسی میرا ذکر کرو میں تواڈے چرچے کراواں گا. جدوں تک تو ہے اس نے کہا تو میرا کر، پھر جدوں تک میں رہاں گا میں تیرا کرائی رکھاں گا. جدوں تک فرید سی وہ اللہ اللہ کردا رہیا تے پھر فرید مزار ہی ٹر گیا. ہن جدوں تک او باقی ہو تے کل من علیہ فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. ہن جدوں تک او اے فرید فرید ہوندی رہنی کرنی بند ہو سکدا. اس نے کہا اچھا پھر یہ جڑا دروازہ ہے دے بارے جناب کی فرماندے ہو؟ یہ جنتی دروازہ ہے؟ فرمایا ہاں. میں کہا اچھا پھر آپ کے پاس کوئی دلیل ہے؟ فرمایا بالکل ہے. اس نے کہا کیڑی؟ فرمایا فادخلی فی عبادی وادخلی جنتی تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا. میرے والد صاحب رحمۃ اللہ علیہ قبلہ اور تسی تے بخوبی جان دے ہو ایک جگہ تے تقریر پہ کرن جی جی بالکل کوئی شک نہیں جی میں بھی تھوڑا شاگرد ہوں. سبحان اللہ. میرے والد صاحب رحمت اللہ علیہ تقریر کر رہے قبلہ تے کسی آکھیا کہ اگر اے بہشتی دروازہ ہے جنتی اے جنت تے 7 آسمانہ تو اتاں اے بابے دی گلی چ کیویں آ گئی؟ والد صاحب فوراً فرمایا جویں تیری ماں دے پیراں تھلے آ گئی. تیری ماں دے پیراں تھلے جنت ہوے تو دلیل نہ منگے تے ولی دے پیراں تھلے آ جا جڑا جنت دا وارث قرآن دی نص نال ثابت ہو. اچھا حضرت تاجدار گولڑا فرمایا بالکل. انہاں کہا تسی بھی بہشتی لگے ہو؟ فرمایا بالکل لگے ہیں. اس مولوی حضرت تاجدار گولڑا نو سونگنا شروع کر دیتا. فرمایا کی سونگ رہے ہیں؟ اس نے کہا جی حدیث پاک کہ جنتی کو جنت دی خوشبو آئے گی. فرمایا بات تاں آئی؟ اس نے کہا نہیں. فرمایا کیوں نہیں آئی؟ اس نے کہا لگدا تسی جنتی نہیں. فرمایا پوری حدیث ماں سناواں؟ اس نے کہا سنا. فرمایا حضور نبی کریم علیہ السلام فرمایا جنتی نو جنتی کو خوشبو آئے گی. تو جنتی ہوئے تے تاں خوشبو آئے.
تو آنکھیں کہ ولیاں دا ذکر کیتے ہیں ککھ نہیں لبدا. مینوں یہ دسو علماء موجود نے تواڈے نال مخاطباں, قرآن دا ایک حرف پڑھیے دا نیکیاں ملدیاں, دا درجے بلند ہوندے, دا گناہ معاف ہوندے. ایک حرف ہن ایک حرف ہے, مثال دے طور تے الف لام میم اے لفظ بن گیا نا. ہن اے 3 حروف ہیں, ہر حرف دے بدلے دا نیکیاں ملیاں, دا درجے بلند, دا گناہ معاف. ٹھیک ہے. اچھا ایک لفظ ہے قلبہم, کاف لام با ہا میم, 50 نیکیاں مل گئیاں, 50 درجے بلند ہو گئے, 50 گناہ معاف ہو گئے. ہن میں قلبہم دا ترجمہ دساں, اصحاب کاف دا کتا. اچھا مینوں سمجھ نہیں آئی, دور اتنی ترقی کر گیا پر مولویاں دے عقل وچ گل ہی نہیں پے رہی کہ بھئی جے ولیاں دے کتے دا نام لیا 50 نیکیاں لبن تے ولیاں دا نام لیا کچھ نہیں لبنا. میرے اعلیٰ حضرت نے فرمایا تجھ کو کھائے تپے سکر تیرے دل میں یہ کس سے بخار ہے. تو آنکھیں یہ کر کچھ نہیں سکتے, جی جی یہ کر کچھ نہیں سکتے, دے کچھ نہیں سکتے, انہاں دے پلے کچھ نہیں. او جی تسی تقدیراں بدلوان جاندے ہو, تقدیر اللہ بدلدا یاد رکھنا. ساڈا ایمان ہے حقیقی کار ساز مالک خالق اللہ دی ذات ہے. ہاں اگر ولی دعا کر دے تے تقدیر بدل دی. اچھا ایدہ استدلال میں قرآن چو عرض کر دیں, پھر تقریر مکائیے. اصحاب کاف کے ولی سن جناب عیسیٰ علیہ السلام دے صحابی نہیں سن. اصحاب ساتھی, کاف کھلے منہ والی غار دے ساتھی. اے 7 ہستیاں غار ایک ٹھہریاں, اتو اوپن غار ہے. اللہ نے سورج نو حکم دیتا وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ. اے سورج جس وقت تو طلوع ہوئے نا تے غار کولو جدو تیرا گزر ہوئے, چڑھ دیاں ذرا سجے ہو جائیں تے ڈوب دیاں تھوڑا کھبے ہوئے. اس واسطے اتھے میرے ولی ستے پین تیری گرم کرن انہ دی نیندری چ خلل نہ پائے. ہن توجہ رکھنا, سورج دا ایک مدار مقرر ہے, ایک رستہ مقرر ہے, قرآن دی نص تو ثابت ہے. وَالشَّمْسُ تَجْرِي لِمُسْتَقَرٍّ لَهَا ذَلِكَ تَقْدِيرُ الْعَزِيزِ الْعَلِيمِ. یہ قرآن واضح کر رہا ہے کہ رب دی تقدیر ہے سورج اپنے رستے تو ہٹدا. توجہ رکھو نا, میں کچھ عرض کر رہا ہوں. رب دی تقدیر ہے سورج اپنے راہ تو ہٹدا نہیں, یہ تقدیر ہے. تے جے ولی ستے ہون تے رب آدھا سجے ہوویں ڈبدیاں کھبے ہوویں, تقدیر بدل گئی. پتہ اے لگا ولی ستا ہوئے تے رب تقدیر بدل دے, تے جے جاگدیاں ولی دعا کر دے تے رب تقدیر نہیں بدل سکتا. اس واسطے ساڑھے عقائد, شیر ساڑھا ذوق ہے, ساڑھے عقائد اللہ دے قرآن تو بھی ثابت ہیں تے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے فرمان تو بھی ثابت ہیں. اچھا قرآن کی آخر ہے قُلْ سِیرُوا فِی الْأَرْضِ. توجہ رکھو. ماشاءاللہ جی توجہ. قُلْ سِیرُوا فِی الْأَرْضِ. رب فرماندہ فرماؤ میرے حبیب کہ میری زمین دی سیر کرو. اچھا رب حکم دے رہا میری زمین دی سیر کرو, اور نال اے بھی فرما رہے ہیں کہ ویکھو فنظر کیف بدأ الخلق. روزے تو علاوہ بھی بندہ لقمہ دے سکتا ہے. رب فرماندہ ویکھو پہلیاں قوماں دا میں کی اشر کیتا, جتھے میرا عذاب اتریا او بھی جا کے ویکھو. یعنی رب دس رہے ہیں کہ اتھے بھی جاؤ جتھے عذاب ہویا ہے, تے جتھے عذاب ہوئے اتھے جانا جائز ہے. تے جس مزار تے رب دیاں رحمتاں برس دیاں اس دربار تے جانا ناجائز کیوں؟ سمجھ آگئی؟ میں استدلال قرآن چو کر دیتا ہے. جتھے اللہ دے انوار و تجلیات برس دے اضافات یومیہ دے اندر مولوی اشرف تھانوی دیوبندی آکھدا ہے کہ میں حضرت علاؤالدین صابر کلیری رحمت اللہ علیہ دے مزار تے گیا. تھانوی آکھدا ہے کہ میں نو محسوس ہویا کہ اللہ دا کوئی کامل بندہ اس مزار وچ لیٹے ہے. آدھر میں جا کے حضرت صابر پیا نو آکھیا رب دی بارگاہ وچ میری سفارش کرو, تسی مقبول ہو, رب تہاڈی موڑنی نہیں. میں گل دا ذمہ دار ہوں, میں اس پوری گل دا ذمہ دار ہوں. یعنی ولی کچھ دے سکتے ہیں تے تاں ہی بیان کر رہے ہیں.
تے جے کچھ نہیں دے سکتے 90 لاکھ دا پیر عطائے رسول فی الہند خواجہ غریب نواز داتا دربار تو چل دے ہیں کیوں آکھیا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکی سارا پیر کامل کامل آرہ رہنما. اور پھر اے حشر دا میدان ہوئے گا. اے لوگ تواڈے واسطے شفاعت دا سبب بنن گے. اللہ دے ولی مشکات دے اندر روایت موجود ہے کہ کچھ لوگ جہنم ول جا رہے ہوں گے تے رستے چ کچھ بزرگاں نو ویکھن گے آکھن گے بابا جی مینوں پہچانیا جی کون تو؟ عرض کرے گا میں دنیا تو وضو کرایا سی میں دنیا تو پانی پیش کیتا سی. او ولی اللہ دی بارگاہ سفارش کرے گا مولا اس دنیا چ مینوں خوش کیتا ہے حشر چ تو خوش کر. اے شفاعت دا سبب بنن گے سرکار دے صدقے حضور علیہ السلام دے وسیلے نال. تسی یہ ویکھو نا ایک قرآن کریم دے اندر حضرت سلیمان علیہ السلام دا واقعہ نا تخت پلک جھپکن تو پہلے آصف بن برخیہ لے آیا تے جس وقت حضرت سلیمان تخت ویکھیا تے فرمایا ھذا من فضل ربی. تخت آصف بن برخیہ لے آیا تے سلیمان آکھیا میرے تے اللہ دا کوئی فضل کیوں جی. اسی طرح نا لے کے فائل کون ہے آصف بن برخیہ انا آتی کبھی قبل ان یرتد الیک طرفک. قرآن واضح کر رہے آصف بن برخیہ لے کے آتے سب جدو تخت ویکھیا فلما رآہ مستقرا عنده جدو سلیمان علیہ السلام تخت ویکھیا کہ ھذا من فضل ربی اے میرے تے اللہ دا کچھ فضل ہے. یعنی نبی دے الفاظ دس رہے ہیں اے جڑا میرا امتی ہے نا میرا غلام ہے اینو جڑی طاقت ملی میری وجہ تو ملی. ہن سلیمان دی برکت نال سلیمان دی غلامی دی نسبت نال آصف بن برخیہ دی یہ طاقت بیٹھا شام وچ ہوے تصرف یمن وچ کرے پلک جھپکن تو پہلے ہلے بھی نہ غائب بھی نہ ہوے تک سلیمان دے قدماں چ رکھ دے تے جڑا سلیمان دا امتی ہے سلیمان دے صدقے اونوں ملے تے اس ولی دی ہے شان تے جڑا مصطفیٰ دی امت دا ولی ہے تے جس ولی نو شان ختم نبوت دے تاجدار دے صدقے ملی ہوئے کوئی سوچ سکدا اس غوث اعظم دی طاقت دا کی مقام ہوئے گا اس میرے علی دی طاقت اور تصرف دا کی مقام ہوئے گا. یہ تے اندازہ ہی نہیں لگایا جا سکتا. میں ایدی ڈیٹیل ہی جاندا جے وقت ہوندا تے میرے مصطفیٰ کریم علیہ السلام آپ دی امت دے ولیاں دا حیا کر قیامت نو مصطفیٰ دا سامنا کرنے قیامت تے دور ایک قبر دے وچ ہی سرکار تشریف لے آنے. حضور نصیر ملت چراغ گولڑا فرماندے نظر با عالم پاکیزگی پڑے ان پر مسافران لحد اس لیے نہا کے چلے. نصیر کون ہے ان کے سوا رسول ایسا جو بخشوانے پہ آئے تو بخشوا کے جائے. آقا کریم نے فرمایا انا اول شافع و اول مشفع یوم القیامت ولا فخرا. میں نے اس گلتے فخر نہیں قیامت والے دن سب تو پہلے شفاعت میں کروں گا میری کیتی شفاعت قبول ہوئے. میرے نبی دی نسبتاں دا حیا کر نبی دے اصحاب دا حیا کر نبی پاک علیہ السلام دی آل دا حیا کر یہ کل رسول اللہ دا سامنا نہیں کرنے تے قیامت دے میدان دے اندر میرے مصطفیٰ کریم علیہ السلام تاج شفاعت پا کے آن کے جو حکم ہویا موضوع تے گل ختم کر رہے ہیں. سرکار دا سامنا ہوئے گا اور حشر ہونا حضور دے قدمہ چ. جی میں پڑھ دیں جی میں پڑھ دیں جی بالکل ہوئی پڑھ دیں. نبی پاک علیہ السلام دے قدمہ چ حشر ہونا ہے. کون ویسے اسانو میرے علی دی چوکھٹ لب جائے اسیو نہ چھڑ دے تے جدو قیامت والے دن نبی دی چوکھٹ لبنی اساں تے قدم چھڑنی نہیں. یاد رکھی تیرے سارے رشتے حشر دا میدان تینوں دسے گا. اللہ دا قرآن واضح کر رہا یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی. ہر رشتے تو منہ پھیریا جائے گا. ماں باپ دا رشتہ بیوی بچیاں دا رشتہ تیری یار دی یاری تیرے بھرا اکو رشتہ ہی جڑا حشر وچ کم آئے گا. اسی واسطے میں آکھدا ہونا تے میں نو حکم دیتا گیا اتھے بھی آکھنے کہ نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر دے بخشش لئی سرکار ضروری. اجے تک تسی نہیں بولے میں چھڑنا ہی نہیں نال پرسوں تے میں چھوڑنا تو نہیں تے ہون جڑا چپ رہا میں دے کول دعائے قنوت سنن واسطے تیاری کر رہے ہیں. نہ رشتے ضروری نے نہ یار
حشر دے بخشش لئی سرکار دو شیر پڑھنے ایک آل دی شان تے دوجا اصحاب دی شان ہے پہلے سنو اے لیک لوہے تے اے لیک لوہے تے پنج تن دی محبت لئی اے لیک لوہے تے پنج تن دی محبت لئی ہونے نیک بھی ماما دے کردار ضروری نے ہونے نیک بھی ماما دے کردار اگر سمجھ نہیں آئی چراغ گولہ پیر نصیر الدین نصیر دی زبانیں سمجھا دیا میرے پیر فرماندے خدا جسے اوجے کمال دیتا ہے خدا جسے اوجے کمال دیتا ہے اسے زہرا کی چوکھٹ پہ ڈال دیتا ہے پرکھ نہ ہو اگر کسی کو تو یا علی کہو یہ وہ نام ہے جو شجر کھنگال دیتا ہے دوبارہ پڑھا ایتھے کداں چو آواز آنی چاہی دی سی علی علی تے میں کڈاواں گا میں آواز کڈاواں گا یہ کیویں ہو سکتا میں پڑھا تے کداں نہ بولن تے میرے ابے دا ذکر نہیں اے حسنین دے ابا جی دا ذکر اے تے پتہ لگا اے پتے دیندا اے ذکر کہ اندر خون کس قسم دا خدا جسے اوجے کمال دیتا ہے پیر نصیر فرما رہے ہیں خدا جسے اوجے کمال دیتا ہے اسے زہرا کی چوکھٹ پہ ڈال دیتا ہے پرکھ نہ ہو اگر کسی کو تو یا علی کہو یہ وہ نام ہے جو شجر کھنگال دیتا ہے کم ظرف کون کون ہے ہون ویکھنا ایک ایک بندہ ویکھنا ہون بولنا کم ظرف کون کون ہے عالی ہے کون کون بو چغل کون کون ہے غزالی ہے کون کون کم ظرف کون کون ہے عالی ہے کون کون بو چغل کون کون ہے غزالی ہے کون کون مولا علی کے نام کا نعرہ لگا کے دیکھ چہرے پکار اٹھیں گے حلالی ہے کون کون آنکھوں سارے ہے در واہ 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 قبلہ قاضی صاحب ربائی پڑھی تے میں نے بھی کوئی جوش آ گیا کہ اصل سنیاں دا بہتا حق بن رہے ہاتھ کھڑا کرو تو آکو سبحان اللہ اصل سنیاں دا بہتا حق بن دائے یوم علی مناونا چاہی دائے مولا علی دا ہووے ذکر جتھے اتھے چل کے آونا چاہی دائے مولا علی دے بیریاں تو ناصر اپنا آپ بچاونا چاہی دائے منکر علی دا ہک بھی نظر آوے نعرہ حیدری لاونا چاہی دائے نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں اس کو کہیں سکون کی دولت ملی نہیں مجھ کو تو زندگی نے یہی درس دیا ہے اس زندگی پہ ہو لعنت جس میں علی نے ہونے نیک بھی ماما دے کردار ضروری بس تقریر ختم آخری شیر کہ چھڑ یار کدورت نو چھڑ یار کدورت نو اے میں مارنا ٹکرا تو چھڑ یار کدورت نو اے میں مارنا ٹکرا تو
पंजानु जे मननाई पंजानु जे मननाई फिर चार जरूरी ने फिर चार जरा खड़े हो जाओ फिर चार जरूरी ने पंजानु जे मननाई फिर चार जरूरी इस्लाम की अजमत के मीनारे हैं सहाबा इस्लाम की अजमत के मीनारे हैं सहाबा है चांद मोहम्मद तो सितारे हैं सहाबा हर सुन्नी को सिर्फ सुन्नी को दिलो जान से हमारे चादरे बतूल के हम चादरे बतूल के सैयदी मुर्शिदी नारे रिसालत नारे तहकीक नारे हैदर मुस्तफा